सलाम अल्लाह की बारगाह में आपने मोहब्बतों के साथ समाअत फरमाना है। कोई ज़बान खामोश न रहे। आपने अपनी मोहब्बत दिखानी है और वो मुझे पता लग जाएगा कौन कौन सैयदा ज़हरा को मानने वाला बैठा है। शबीर और शब्बर दी अम्मी ज़हरा, शबीर और शब्बर दी अम्मी ज़हरा, नबी दे घर विच ए जम्मी ज़हरा। शबीर और शब्बर दी अम्मी ज़हरा, नबी दे घर विच है जम्मी ज़हरा। सैयदा ज़हरा, नबी दे घर विच है जम्मी ज़हरा, नबी दे घर विच है जम्मी ज़हरा। सैयदा ताहिरा ज़हरा, नबी दे घर विच जम्मी ज़हरा, नबी दे घर विच है जम्मी ज़हरा, नबी दे घर विच है जम्मी ज़हरा। ते मुकाम तेरे नू है कौन समझे, ते मुकाम तेरे नू है कौन समझे। फरिश्ते हैं न तेरे घर दे कमी ज़हरा, फरिश्ते हैं न तेरे घर दे कमी ज़हरा। झूला झूल रहा है, झुलाने वाला नजर नहीं आ रहा। चक्की चलती है, ज़हरा चलाने वाला नजर नहीं आता। ज़हरा सैयदा ज़हरा, झूला झूल रहा है, झुलाने वाला नजर नहीं आ रहा। चक्की चलती है, चलाने वाला नजर नहीं आता। सहाबिया आका की बारगाह में जाती हैं, कहती हैं या रसूल अल्लाह, आज मैं सैयदा ज़हरा के घर गई थी, झूला झूल रहा था, झुलाने वाला नजर नहीं आ रहा था। चक्की चल रही थी, चलाने वाला नजर नहीं आ रहा था। आका फरमाते हैं सहाबिया सुन ले, सैयदा ज़हरा मेरी बेटी सारा काम काज करके अपने बच्चों को सुला के रब की इबादत करती है, रब की इबादत करती है, रब की बारगाह में सजदा नियाज़ी करती है। आका फरमाते हैं जिब्राइल जाओ, अब मेरी बेटी ज़हरा आराम करेगी, तुम उसका झूला भी झुलाओ, उसकी चक्की भी झुलाओ, झूला भी झुलाओ, उसकी चक्की भी झुलाओ। ज़हरा सैयदा ताहिरा। दीवानों झूम जाओ। आका क्या फरमाते हैं? आका फरमाते हैं फातिमा मेरे जिगर का टुकड़ा है। कह दो सुभान अल्लाह। ज़ौक़ नहीं बदल रहा, दोनों हाथों को उठाइए, नबी की अज़मत का वास्ता, दोनों हाथ उठाओ सैयदा ज़हरा की बारगाह में। आज तू हाथ उठाएगा, मौला आज की रात करम कर देगा। मखलूक की सुल्तान की तस्कीन है ज़हरा, मखलूक की सुल्तान की तस्कीन है ज़हरा। यासीन ने भी कह दिया यासीन है ज़हरा। इस्लाम ने ज़हरा की फजीलत में है यूं कहा, मैं दीन मोहम्मद हूँ, मेरा दीन है ज़हरा। ज़हरा ज़हरा सैयदा ज़हरा फरमातियां ने आका मैं हर रोज सजदा करनी आ, सजदा करके मैं तेरी बारगाह च चली जानी आ। मौला मेरा तेरी
مولا تیری رات مک جاندی ہے سیدہ زہرا دا سجدہ نہیں مکتا کیا دے سبحان اللہ مولا تیری رات مک جاندی ہے سیدہ زہرا دا سجدہ نہیں مکتا مولا انج دی رات بنا دے سیدہ زہرا تے مک جاوے پر تیری رات نہ مک سیدہ زہرا کون زہرا جو سیدہ بھی ہے کہتے سبحان اللہ دونوں ہاتھ اٹھائیے ہر بول پہ آپ نے ہاتھ اٹھا کر دکھانا ہے کوئی زبان خاموش نہ رہے سبحان اللہ بھی کہنا ہے ہاتھ اٹھا کون زہرا جو سیدہ بھی ہے کون زہرا جو طیبہ بھی ہے کون زہرا جو طاہرہ بھی ہے کون زہرا جو عابدہ بھی ہے کون زہرا جو عالمہ بھی ہے کون زہرا جو فاضلہ بھی ہے کون زہرا جو قاریہ بھی ہے کون زہرا جو راشدہ بھی ہے ارے کون زہرا حیا کے ماتھے کا تاج زہرا حیا کے ماتھے کا تاج زہرا حیا کے ماتھے کا تاج زہرا وفا پرستی کی لاج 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 زہرا مقام خون حسین ہے یہ مقام خون حسین ہے یہ کرے گی جنت میں راج زہرا اور کسی کی بیٹی کو نہ ملا ہے کسی کی بیٹی کو نہ ملا ہے جو تجھ کو تاج زہرا کسی کی بیٹی کو نہ ملا ہے کسی کی بیٹی سیدہ زہرا کسی کی بیٹی کو نہ ملا ہے جو تجھ کو تاج زہرا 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 ملا ہے تجھ کو تو تاج زہرا ایک کلام آخری کلام ہے اس کے بعد علامہ صاحب کا خطاب ہوگا کل اعلیٰ حضرت میاں شیر ربانی شرک پوری رحمت اللہ تعالیٰ آپ دی بارگاہ دے وچ ایک بندہ چلا گیا نال اپنا کمی لے گیا کیا چودھری کیا دیو سبحان اللہ میاں صاحب دی بارگاہ چ گیا چودھری نال لے گیا اپنا ایک کمی چودھری کمی نو سمجھاتا ہے کہ میں تینوں اپنے پیر دی بارگاہ چ لے کے جانا ہے میرے پیر شیر ربانی دی عادت ہے کہ نہ بڑا دیکھتے نے نہ چھوٹا سب نو ایکو جہا سمجھتے نے انہاں نال بیٹھ کے مینوں کھانا کھلان کے تے تو انج کرنا ہے تو پیچھے کھلوتا رہی کیونکہ تو ہے میرا کمی تو میری رکھوالی کری میں میاں صاحب دے نال کھانا کھاواں گا میاں صاحب دی بارگاہ چ چلے گئے ایک چودھری ہے ایک کون ہے آواز آ جاوے پوری محفل جھوم پوے ایک چودھری ایک کمی میاں صاحب رحمت اللہ علیہ دی نظر اس کمی نے پئی میاں صاحب فرماندے نے آجا کھانا کھا کہتا حضور میں نے بھوک نہیں کہہ دے سو کہتا حضور میں نے بھوک نہیں میاں شیر ربانی شیخ پوری رحمت اللہ علیہ تعالیٰ کے دلوں کے راز جانتے تھے میاں صاحب فرماندے نے نہیں تینوں بھوک ہوئے گی کہہ دے سبحان اللہ میاں صاحب کی فرماندے نے تینوں بھوک ہوئے گی نہیں حضور میں نے بھوک نہیں آپ نے فرمایا نہیں تینوں بھوک ہے جدو نے انہی گل کی تھی کہ میں نے بھوک نہیں میاں صاحب فرماندے نے نہیں تینوں بھوک ہے انہی گل میاں صاحب نے کی تھی تو میاں صاحب فرماندے نے بول پو سچی بھی بول پو سچ بول دے انہی گل کی تھی ہے کہتا میاں صاحب میری روزی دا مسئلہ ہے اگر میں سچ بول دیاں تو چودھری میں نو اپنی ڈیوٹی تو کٹ دے گا اپنی نوکری تو کٹ دے گا تے
تے مینوں کھانا نہیں ملنا، روٹی نہیں ملنی، میرے بچیاں دی روٹی ضائع ہو جائے گی۔ واہ قربان جاواں اعلیٰ حضرت میاں شیر ربانی شرک پوری رحمت اللہ علیہ تعالیٰ دی عظمت تو میاں شیر ربانی شرک پوری رحمت اللہ علیہ فرماتے نے بیلیا تو کدا کمی ہے، کیا دے سبحان اجرا میں جملہ عرض کرنا ہے، تساں تم ہاتھاں میں جھک کے تم ہاتھاں میں جھکنا ہے تو مینوں پتہ لگ جاوے کنوں کنوں میاں صاحب نال محبت ہے۔ میاں صاحب فرماتے نے بیلیا تو کدا کمی ہے، کیا دے سبحان میاں صاحب فرماتے نے بیلیا تو کدا کمی ہے، کہنا حضور میں چودھری دا کمی ہے، کہتے ہو یار سبحان اللہ۔ میاں صاحب فرماتے نے تو کدا کمی ہے، عرض کی تھی حضور میں چودھری دا کمی ہاں، کیا حضور تسی کون ہو؟ آپ نے فرمایا بیلیا تو چودھری دا کمی ہے، شرک پور شریف دا لاڑا مدینے والے آقا دا کمی ہے، شرک پور شریف دا لاڑا مدینے والے آقا دا کمی ہے، مدینے والے آقا دا کمی ہے۔ میاں صاحب رحمت اللہ علیہ تعالیٰ ایک دن اپنے مریداں کو لے گئے، آؤ خواجہ بہاؤالدین سکریہ ملتانی دے دربار چلیے۔ جدو میاں صاحب ملتان شریف دی دھرتی تے داخل ہوئے، جدو مزار شریف دے اندر قدم رکھیا پھر باہر آ گئے، مرید عرض کرتے ہیں حضور پہلے تسی اندر جان لگے ہو پھر باہر آ گئے ہو، وجہ کی ہے؟ میاں صاحب فرماتے ہیں اسی جنہ دے مزار گئے سی، جنہ نو ملن گئے سی، خواجہ بہاؤالدین سکریہ مزار چو باہر نکل کے میں ملن لگ پے۔ اگر مقام پوچھ رہی شیر ربانی دا تے آل نبی اولاد علی پیر مہر علی شاہ کو پوچھ، پیر مہر علی شاہ کی فرما دے رہے، آپ فرما دے رہے میں جنی واری بھی آقا دی بارگاہ چ جاندا۔ پہلے جملہ آپ نے فیض شیر ربانی چ بات موجود ہے، پیر مہر علی شاہ صاحب فرما دے رہے میں حیران ہاں شرک پور شریف دے لاڑے نو انہاں مقام کتھوں ملیا، کہہ دے سبحان اللہ۔ شرک پور شریف دے لاڑے نو انہاں مقام کتھوں ملیا، میں حیران ہاں کہ انہاں مقام کتھوں ملیا۔ مرید عرض کرتے ہیں حضور کی وجہ عرض تو کرو، حضور فرماتے رہے کہ میاں صاحب دا وہ مقام ہے کہ جدوں بھی میں آقا دی کچہری چ جاندا، کہہ دے سبحان اللہ، میں جدوں بھی مدینے والے دی کچہری چ جاندا، میں جدوں بھی مدنی تاجدار دی کچہری چ جاندا تے سرکار صلی اللہ علیہ وآلہ وسلم دے سجے پاسے پیر میاں شیر ربانی سرکار بیٹھے ہوتے سے، کہہ دے سبحان ماشاءاللہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ روشن، ماشاءاللہ۔ محفل کے دوران عظیم قاری قرآن فخر القرآ جناب قاری محمد ظفر علی سیالوی، آپ اکثر انہیں پی ٹی وی پر بھی سماعت فرماتے ہیں، تو ان کی محبت اپنا قیمتی وقت نکال کر اس محفل میں اس مجمع میں تشریف لائے، ہم انہیں خوش آمدید کہتے ہیں۔ تو اب میں خطاب کے لیے دعوت دے رہا ہوں قاری محمد سجاد چشتی، مختصر سا خطاب ہے، اس کے بعد انشاءاللہ العظیم قاری صاحب کی تلاوت ہوگی۔ محبت سے ایک نعروں کی گونج میں استقبال کرنا ہے، نعرہ تکبیر، نعرہ رسالت، دونوں ہاتھوں کو اٹھا کر نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ روشن۔